اللہ دے پاک نبی فرمائے اللہ دی رحمت دے طلبگار بننا چاہتے ہو اپنے پیو ماں دی خدمت کرو جیڑا پیو ماں دا دل دکھاوے ہی دے اتے اللہ دی لعنت وستی ہے خدمت کی تھی کر یہ پہلا بندہ ہے منہ تو ڈھیر سارے دلائل ہونے جتنے آنکھاں بیٹا کوئی فائدہ نہیں خدمت کر پیو ماں دی رب ارحمہما کما ربیانی صغیرا رب ارحمہما کما ربیانی صغیرا اے اللہ میرے پیو ماں تے ہی میں رحمت کر جی میں انہیں میں کو بچپن پالے میرے تے رحمت کی تھی اللہ مہربانی کر اللہ دی قسم ہے وڈی نعمت میں ساری زندگی ہن اے میری 40 سال عمر تھی نہیں پیے میں کو اگر کہیں شاید کمی محسوس تھی ہے نا وہ والد دی تھی اللہ نے بڑا فضل کی تھے کہیں شاید کمی نہیں والد دی بڑی کمی والد دی آج والد ہوئے آتا کیا ہی بات ہے تو آدھے والدین ہیں پہ ظالموں کھلے کڑھی ودے ہو والدین دے بغیر جیون چاہتے ہو والدین دے بغیر کلیہ گھریں جراہن چاہتے ہو والدین دے بغیر اپنی بیوی نال چنگی زندگی گزارن چاہتے ہو اللہ دی لعنت اندی ایسے بندے تھے جیڑا اپنے پیو ماں کو ناراض کی تھی ودہ ہوئے تے پیو ماں کو جیڑا رانج کی تھی ودہ ہوئے حضرت علی رضی اللہ عنہ فرمائے پہلا بندہ جڑا پیو ماں کو مندے کڑے لعن اللہ من لعن والدہ جڑا بندہ اپنے ابے کو لعن تان کرے جڑا بندہ اپنی اماں کو لعن تان کرے جڑا آکھے اماں چھتی ہیں اے اماں پھونکنا تے ابے کو بکواسا کرے تے اماں کو رواوے زمینے دے جھیڑے تے رواوے یا فیصلے تے رواوے حضرت علی پاک دا فرمان ہے امام کائنات نے فرمائے اللہ ایسے بندے تے لعنت کریں دے رحمت نہیں کریں دا اللہ ایسے بندے کو جہنم میں جو پیسی جنت جنا پیسی اللہ ایسے بندے تے ناراض ہوں دے راضی نہیں ہوں دا اللہ ایسے بندے کو جنت کے قریب نہیں کرنے دا اللہ ایسے بندے تے حوض کوثر نہیں نازل کرنے دا اللہ کریم نے قرآن کریم میں فرمائے دنیا کائنات والے ہو اگر تسا چاہتے ہو تو اتے اللہ دی رحمت آنے لعنت والے کام چھوڑ دے ہو جڑے ویلے لعنت والے کام چھوڑ دے سو اللہ تواڈے اوتے رحمت کر دے سی اللہ تواڈے اوتے رحمت کر دے سی رحمت دا پہلا ذریعہ ابا اماں کو راضی کر گنو جیڑا بندہ پیو ماں کو راضی کرے اللہ رحمت کر چھوڑے دے جیڑا پیو ماں کو ناراض کرے اللہ اون دے اوتے لعنت کرے دے پہلا بندہ دوجا بندہ حدیث مکمل کروں وتبیاں گالی بھی ڈھیر کرنے اج دے بعد ابے اماں کو راضی کرنے عقل مننے نہ مننے ہوئے یار ابا تے ہے تیرا او کو راضی کرن دی تو میرے کنے دلیل منگ دیں یہ دلیل کافی ہے جو او تیرا ابا ہے بس گال ختم نشا یہ علیحدہ گال ہے باقی چیزیں چھوڑ یہ دلیل تھوڑی ہے جو تیرا ابا ہے بس ختم یہ تیری اماں ہے گال مو گئی آدھے ابا تو ہے لیکن دے بعد ایک لفظی قرآن نہیں سنتا اللہ قرآن نے چاہتے خبردار فلا تقل لہما اف دا پتہ کیا مطلب ہے اف دا مطلب ہے منہ سجاونا تے تھوڑا جہاں ایویں کرنا اللہ دے ہی تیرے منہ وچوں نہ نکلے میں نہیں برداشت کر سکتا میں کہ گوارا نہیں تھی پیار کر وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا اوے وستی مقبول رائیں چاون والے ہو اللہ قرآن چاہتے ہوئے پیو دا پیار پوتر نال دیکھنا ہی تو حضرت یعقوب علیہ السلام کو دیکھ چا قرآن چاہتے یعقوب علیہ السلام رونجیں نبی نے تھی گیا تو ساتھ ہوئے نہیں کیسے نہ رونجیں نبی موسیٰ علیہ السلام کوہ تور تے بھج دے ہوئے گئے اللہ نے فرمایا ذرا ہون آرام نہ لایا کر اگیں بھجدا ہویا آندہ میں تیری اماں پیچھو جیندی ہوں دی آئی دعاواں کریں دی آئی ہون اماں تیری کہنی رہی ذرا احتیاط نال ذرا سوچ سمجھ کے حضرت علی رضی اللہ عنہ فرمائے نبی کریم علیہ السلام فرمائے پہلا بندہ جڑا پیو ماں تے لان تان کریں جڑا پیو ماں کو مندے کڑے جڑا پیو ماں تے ناراض ہوئیں جڑا پیو ماں کو ستاوے تے پیو ماں بدے آدے ہوئیں ساجاں اولاداں بیکار نکچن اساں اولادیں دے بغیر چنگے آسے ساجاں اولاداں کتیاں نکچن ساجاں اولاداں ساکوں بے حیا بنے جن ساجاں اولاداں ساکوں بیستا کریں جن اللہ دے پاک پیغمبر نے فرمائے جیڑا بندہ اپنے پیو ماں تے لان تان کرے جیڑا پیو ماں کو مندے کڑے انجھے بندے تے اللہ دی لعنت دوجا بندہ
لعن اللہ من ذبح لغیر اللہ۔ نبی کریم فرمائے انجے بندے تے اللہ دی لعنت ہونی ہے جیڑا بندہ اللہ دے علاوہ غیر دے نام تے جانور ذبح کرے۔ تے منگ دے کیا ودن؟ منگ دے کیا ودن؟ منگ دے کیا ودن؟ نظر اللہ نیاز حسین منگ دے کیا ودن؟ بولو۔ کہیں ملے کیڑے بزرگ دے نام دا بکرا، کہیں ملے کیڑے بزرگ، نا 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 او بھائی جان دیکھ، یہ جانور دے والا کون ہے؟ بولو یہ جانور دے والا کون ہے؟ جانور سارے تابع کرنے والا کون ہے؟ قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین۔ تے نماز چاہتے بیٹھے ہونے التحیات للہ والصلوات والطیبات، اپنی ہر شے اللہ واسطے کر چھوڑی کر، نظر نیازاں منت منوتی نظر نیازاں حق بندا رحمان دہے، جڑا منتا مننے غیران دیاں او بندہ شیطان دہے۔ اللہ دے پاک نبی فرمائے جڑا ککڑ ودا کوہیں دے غیر دے ناتے، بکرا ودا کوہیں دے غیر دے ناتے، چھترا ودا کوہیں دے غیر دے ناتے، حضرت دی جاتے وانج کنے رتمن ودا کریں دے، جھونڈ ودا لیں دے، جانور ودا ذبح کریں دے، تلونگڑیاں ودا بنیں دے، مٹھائیاں ودا بنیں دے، غیر دے نا دیاں خیراتاں ودا کریں دے۔ اللہ دے نبی فرمائے حضرت علی آدن میں سنے میں اللہ دے نبی فرمائے اے بندہ جڑا غیر دے ناتے ذبح کرے این دیتے اللہ دی لعنت۔ لعن اللہ من ذبح لغیر اللہ۔ ماشاءاللہ بال تو اکو اللہ دیتن کون دے دے بال تے ٹرالی بھار کے تے جھونڈ لہامن کتا میں نے حضرت دی جات، حضرت دی جاتے میں نے نا جھونڈ لہامن ہون تو شیل کانا میں دے وہ پہلے دے میں دے ٹرالی بھار گیا، بکرا بھی پورا ایک گھن گیا اُنہیں حضرت کو سخی سرور دی دربار تے باب شاہ جمال دی دربار تے اوچ شریف، اوچ شریف سارے دن اوچ شریف کیا خیال ہے؟ سارے دن شریف کیا خیال ہے بھی؟ اوچ شریف وہ آدھنا رات کو چوریں کو پولیس اجیں پکڑیا ترائے جنے آن تے انہیں کو جو پکڑیا اور کون ہو تو ساں کو نکتے ہیں نماز تے گئے ہو دیا سا یہ پینترے بازی فوری کر رہا چلو ہوا کہ ترہ نا کیا نا دسا اپنا ہوا میرا نام محمد شریف بیا کھڑا ہوا کہ سی نا ہی دا شریف ہے، شریف آدمی ہو سی نماز تے گیا ہو سی چل بھی چلو تو وائن جیتے بیا سوچ کھڑے شریف والا نا انہیں کہ ترہ نا جا میرا نواز شریف شریف وہ مسیں تریجے کو لو پوچھے سوا کہ میرا نام قرآن شریف ٹھوکی رکھو ہی تھے شریف وہ شریف دا مطلب ہے عزت علی جا، عزت علی جا صرف وہ ہے جڑی اللہ دی جائے اللہ دے رسول دی جائے، ایمیں یا نہیں ایمیں یا نہیں۔ مسجد شریف ہے، مسجد کیا ہے؟ بیت اللہ شریف ہے، مسجد نبوی شریف ہے، شریف دا معنی عزت علی جا۔ غیر دے نا دی ذبح بال دے والا کون ہے تے جانور بھی کہنے نا دا نبی سی فرمائے پوتر جاوے 2 بکرے کٹھے کرو، دھی جاوے 1 بکرا کٹھا کرو، کہنے نا تے بولو بولو کہنے نا تے کہنے نا تے۔ لعن اللہ من لعن والدہ، جیڑا بندہ پیو ماں تے لعن تان کریں دے اتے اللہ دی لعنت۔ لعن اللہ من ذبح لغیر اللہ، لعنت ہے وہ بندے تے جیڑا غیر دے نا دی ذبح کرے، غیر دے نا دی ذبح کرے۔ 3 نمبر تے غور کر نبی کریم علیہ السلام فرمائے لعن اللہ من آوا محدثا، جیڑا بندہ زمین تے کہیں بدتی کو پناہ لے وے انجھے بندے نال یاری لاوے، جیڑا بندہ رب دے رسول دے دین کو بگاڑی ودا ہوئے، جیڑا اپنی مرضی دے مسئلے گھڑی ودا ہوئے، جیڑا دین چا بدتا رائج کی دی ودا ہوئے، جیڑا بندہ بدتی بندے کو اپنی وساخ چا ٹکاوے، جیڑا بندہ بدتی بندے کو اپنے گھر چ جگہ لے وے، جیڑا بندہ بدتی بندے دے نال یاری لاوے، جیڑا بندہ بدتی بندے دے نال رشتہ کرے، اللہ دے نبی فرمائے ایسے بندے تے میں اللہ دی لعنت۔ بدتی جان دے ہو کون ہے؟ جان دے ہو سینگ تے کہیں لگے ہوئے
میرے دے دے ہوئے بدت دساں تو بدت میرے دیکھو ذرا ہر او نواں کم دے دے پہ میرے ہر او نواں کم ہر او نواں کم جے کو دین سمجھ کے کیتا ونجے تے او دین اچ ہووے نا ایکو بدعت ہے کیا کہ میں ہر او نواں کم جے کو دین سمجھ کے ثواب سمجھ کے کیتا ونجے تے او دین اچ ہووے بولے نہیں وے دین اچ ہووے نا انہا مطلب ہے وہ کیا ہے بدعت تے ایک کام کرنے والا بندہ کیا بنیا بدعتی تے این بدعتی نال جڑا یاری لاوے یاری لامان والے تے اللہ دی لعنت بدعتی تا کیا حشر ہو سی تو آپ بندہ والا اے بدعتی نال یاری لامان والے تے اللہ دی لعنت تے جڑا بدعتی ہے اون دی کیا کیفیت ہو سی اللہ دی پتہ ساری دی یاری ہے پئی نا رشتے ہی دیتے کی دی بیٹھے ہیں کیا خیال ہے آدھے دی دیتی میں بات اپنا جو ہاں کیا کرو مت بات تھوڑا بدتی ہے باقی ہوں ہے چنگا جوان ہے چنگا ہے بدتی دوئیں چیزاں متضاد ہیں جیڑا بندہ بدت چاچاؤ میرے دے دیو جنازے دے بعد دعا کائنوی اجتماعی ایکو دین سمجھ کے کرے سے ہیں تو بدت بن ویسے بندے دے فوت تھی ون دے بعد کل خانی کائنوی جمعراتاں کائنوی دین سمجھ کے کرے سے بدعت بن ویسے اذان تو پہلے بعد صلاۃ و سلام سپیکر تے اونچا پڑھنا کائنوی دین سمجھ کے کرے سے بدعت بن ویسے اگو تیری مرضی میں خیر خائی بیٹھا کرے نا کہ نواں کم جے کو دین سمجھو تو دین اچ ہووے نا یہ بدعت ہے اور ایسا بندہ اللہ کو نہیں چنگا لگدا فرمایا جڑا بدعتی بندے کو پناہ دے وے ایندے اوتے اللہ دی کیا ہوندی ہے بولو کیا ہوندی ہے بولو بھائی لعنت ہوندی آدھے جنازے دے بعد دعا کرو چاہتا کہیں موت اندی ہے حرج کیا ہے منہ تک کتھا ہی کہنی جنازہ پڑھ دے رہندے ہو کہنا جنازے دی اذان لیندے رہندے ہو اذان کیوں نہیں دے منہ تک کہنی جنازے دی اذان منہ تک کہنی علماء بیٹھا کتھا ہی منہ ہے کیوں نہیں دے ایمس تے نہیں سے دینا نا بھی نبی پاک کو ثابت کہنی ایمیں نا تو جڑی شاہ ثابت کہنی ہو نہیں کرنی چاہیے بدتیں کے بچو رسم رواجیں کے بچو ناراض تو نہیں ہوتا ہے تھی ویسو کڑی کھنو کھر کنسا ایمیں تھوڑا تھوڑا نا اصل بیماری گئی ہے وقت پرہیز دے نال نال تھوڑی تھوڑی پھکی بھی چل دی رہے ہے نا سے نبی کریم علیہ السلام نے فرمایا جڑا پیو ماں تے لان تان کرے اون دے اوتے اللہ دی لعنت تے نبی کریم نے فرمایا جڑا غیر دے نام دا ذبح کرے این دے اوتے اللہ دی لعنت تے آپ نے فرمایا جڑا بندہ بدعتی کو پناہ دے وے ہر او کم کر جڑا دین وچ ہوے او کم نہ کیتا کر جڑا دین وچ نہیں تحقیق کیتی کر جڑا کم دین وچ او کرن دا ثواب ہے جڑا کم دین وچ نہیں او کرن دا ثواب نہیں تے والا اگر دین سمجھ کے کرو تے بدعت بنوے نے چوتھے نمبر تے کیڑا بنگلہ ہے حضرت علی رضی اللہ عنہ فرمائیں امام کائنات نے فرمایا لعن اللہ من غیر منار الارض اللہ دے نبی فرمائے علی اون بندے تے اللہ دی لعنت جڑا زمینے دیاں لکیراں تبدیل کرے جڑا زمینے دے بننے تبدیل کرے جڑا زمینے دے پتھر تبدیل کرے جڑا زمینے دیاں نشانیاں تبدیل کرے جڑا اپنے زمینہ ودھاون دے چکر جے لوگاں دیاں زمینہ گھٹاون دے چکر جے جڑا لوگیں دے زمینے کو کھاون دے چکر جے لوگیں دے زمینے تے قبضے کرن دے چکر جے بننے وٹا چھوڑیں دے بننے بھن چھوڑیں دے رستے وٹا چھوڑیں دے رستے بھن چھوڑیں دے پتھر وٹا چھوڑیں دے پتھر بھن چھوڑیں دے اللہ دے پاک نبی فرمائے جڑا لوگیں دی ملکیت آنے زمینے دے لکیریں کو تبدیل کرے یہ چھے بندے تھے اللہ دی لعنت ناراض تو نہیں رہتا ہے بیٹھے ہوں تھوڑی تھوڑی کڑواہٹ بھی تقریر کرنی چاہیے نا ہر دفعہ جو مٹھی ہوئے کیا خیال ہے کیونکہ بیماری ساری نا ہوں سونڈ بن گئی ہے چنگا بھلا ہوں اپریشن نہ لائے اپریشن نہ کرے سوں جے پنڈس دا اپریشن نہ کرے سوں پھٹ گئی نا بندے دے مرن دا خطرہ ہے ہی واسطے ہوں ڈوز ودھاونی پوندی ہے ڈاکٹر صاحب
اج دے بعد غیر دے نا دی ذبح نہیں کرنی، ابے اما کو لان تان نہیں کرنی، تے اج دے بعد کہیں بدعتی نال یاری نہیں لاونی، کیونکہ حضرت علی پاک نے فرمائے، نبی پاک دا فرمان ہے، مسلم شریف دا حوالہ ہے، لاکھ رانج تھی ونج میں کوئی ٹینشن نہیں، میں نبی دی حدیث سنائی ہے۔ چوتھا بندہ جڑا زمین دے لکیرے کو تبدیل کرے، کیتی بیٹھے ہو نا، کیتی بیٹھے ہو، ماشاءاللہ ماشاءاللہ، ڈگ کے رکھو کم کو۔ پچھلی چھمائی ہن پوریا 4 کنالا تے ہن 4 کنالاں تے 2 مرلے تھے پتہ ویندی پئی ہے زمین، گبھن تھئی ہن تئی ہن وی آئی پئی ٹریکٹر والا میں کہ وہ تو آمدو کچھ اسا نا نا وہ جڑا ممدو ہے نا وہ بڑا سونا حال مرندے، پتہ کیوں وچوں والی گال بھی وہ تھوڑا تھوڑا بننا گھڑیں دے یاری ہے او دے نال ممدو تھوڑا جہاں بننا گھڑے دے، ماشاءاللہ زمین پچھلے سال بننا ہوئی اوتھ ہونا آیا پہ ایتھ، واہ وے ممدو زندہ بات، کیا بات ہے۔ پتھر راتی رات کٹھے سی اتھو دے بجائے 4-5 فٹ پرتے وانج پوری سی، اتھا بندا سی تو آرہ بننا ہوں آگے سنجلے گھدی ہے بننا دے اتھا آدھے ایسا کیا کروں، اے پہ تھیا تو آرے سامنے بٹائی ودے ہو نا، کیا خیال ہے بٹائی ودے، کاغذیں چونجن زمین نہ کچھ تو قبضے چونجن کچھ، ایویں نہیں اکثر ایویں نہیں قبضے چ کچھ۔ ہن مثال تو کو میں دیواں، میری اپنی زمین میرے والد صاحب جان 9 کنالاں، والد صاحب جان 9 کنالاں کاغذیں چ بیڑی دے جڑے ورثے ہیں سارے دے دے دیتن سے، تو میں سارے کو وانڈ دیتن میرے کاکھ نہیں بچے، میری 2 کنال کچھ مرلے کاغذیں چ تے موقع تے کہیں نہیں، آکھو سبحان اللہ آکھو میں جو ہے کہنے گئی ہے پتہ نہیں کہے، اچھا میں کہ کوئی گال خدا کافی ہے، میں والی کھلتا آزدہ بیٹا 2 کنال کچھ مرلے میں قربان کی تھی بیٹا، بھی کوئی گالی کہیں کو گندہ نہیں سے آدھے۔ نبی سے دی حدیث جو ہے جڑا کہیں زمین تے گیٹھے کے قبضہ کرے سی، میں اللہ 7 زمین دا پٹا بنے سا ایدھے گلچ پیسے، کیا خیال ہے؟ یہ بننے بٹیں دے پہنی لکیراں بٹیں دے پہنی، واہ جی واہ کیا بات ہے۔ نبی کریم علیہ السلام تھاکتا نہیں ہوئے گئے، آج تقریر 2 گھنٹے کرنی ہے اچھا۔ حضرت علی رضی اللہ عنہ آدن ہون سن دے ادھر، حضرت علی رضی اللہ عنہ آدن نبی کریم علیہ السلام فرمائے جڑا پیو ماتے لان تان کریں اندے اتے اللہ دی لانت، جڑا غیر دے نا دا ذبح کرے اندے اتے اللہ دی لانت، جڑا بدتی کو پناہ دے وے یاری لاوے اندے اتے اللہ دی لانت۔ نمبر 4 جڑا زمین دے نقشے تبدیل کرے لکیران تبدیل کرے بننے وٹھاوے اندے اتے اللہ دی لانت۔ زمینہ لوگیں دیاں کھاونا لا تیرے اتے تے اللہ دی لعنت ہے، رحمت کی میں آوے غیر دے نا تے جانور ذبح کرنا لے آ تیرے اتے اللہ دی لعنت ہے، رحمت کی میں آوے بدتی نال یاریاں لاونا لے آ تیرے اتے اللہ دی لعنت ہے، رحمت کی میں آوے ابے اماں کو ستاونا لے آ تیرے تے اللہ دی لعنت ہے، رحمت کی میں آوے۔ ہن تھوڑا جہاں 5ویں نمبر تھے آ قرآن مجید اللہ نے فرمائے لعنت اللہ لعنت اللہ لعنت اللہ علی الظالمین، اللہ دے جڑا بندہ زمین تے ظلم کرے سی ایندے تے اللہ دی لعنت ہو سی۔ اللہ لعنت اللہ علی الظالمین۔ ظالم کون ہے؟ اسد قائم سے ظالم کون ہے؟ میرے دیکھ ظالم دا مانا شرک کرنا والا، جڑا شرک کرے ان الشرک لظلم عظیم ومن یظلم منکم نذقہ عذابا کبیرا۔ میرے دیکھ ظالم دا مانا تک بھی دس، میرے دیکھ یہ ہاتھ ہے نا، ہاتھ این ہاتھ دا حق ہے جو انگوٹھا این جاتے ہوئے، انصاف ہے نا جو انگوٹھا ہی جاتے ہوئے، میں انگوٹھے کو کٹوا کے کان دے نال سوا دے وہاں پریشان کرا کے، یہ ظلم ہے۔ جیڑی شے جتھوں واسطے بنی ہے یا جیڑی شے دا جو حق ہے اون حق کو ہٹاونا یہ کیا ہے؟
بولو بھائی یہ کیا ہے؟ اللہ نے زبان دیتی ہے بھی سچ بولنے تے کوڑ مارن ظلم. اللہ نے آکھیا جسم رکوع سجدے قیام واسطے استعمال کرائے نمازاں پڑھائے نمازاں چھوڑن ظلم. جیڑا کہیں دا حق کھاوے ظلم. جیڑا کہیں بے نال زیادتی کرے خیانت کرے دھوکا کرے ظلم. جیڑا جھوٹ بولے ظلم. اللہ لعنت اللہ علی الظالمین. قاتل ظالم ہے، شرابی ظالم ہے، جواری ظالم ہے، نشائی ظالم ہے، مشرک ظالم ہے، بدعتی ظالم ہے، دھی بھین دا حق کھاون والا ظالم ہے. تے جیڑا ظالم ہے اون دے اوتے کیا وسدی ہے؟ بولو کیا وسدی ہے؟ ہاتھ کٹ دیونے پیر کٹ دیونے ہیں. میں تو کوئی مسئلہ دساں ظلم دا مسئلہ دساں میرے دے دے ادھر میں پروف ہے میرے کنے ثبوت ہے میرے کنے. اللہ دی قسم چاہ کے آدھا میں کدہ ہی نہ آکھا لیکن دل رون دے میرا. میرے کو ایک عورت نے مسئلہ پوچھے میں جہاں بیبیاں بھی سن جا پن لیکن میں ظلم دی گال کرنا پہ ظلم دی مسئلہ یہ پوچھنے میرا گھر آلا میری بیٹی نال زیادتی کرنا پیو اپنی دھی نال زیادتی کرنا. مولوی صاحب میں کو مسئلہ سمجھاؤ میرا نکاح بچے کے نہیں بچہ. پیو زیادتی کرنے دھی نال اور درندے دنیا دے جانوروں حیوانوں ایکی نے وجہ ظلم بھی کیا ہو سی. ای بغیرت بے نکاح کرو. ای بغیرت کو دین پڑھاؤ. ای بے حیا کو قرآن سمجھاؤ. ای کو کوئی زمین تے تیرے رہن دا کوئی حق نہیں. تیرے جسم کو شالا کتے نوچن تیرے جسم کو شالا جانور کھاویں. تے کو دھی بھین دی سنجانی کہنی تے کو دھی بھین دی سنجانی کہنی تو سا رحمت دے مستحق ہو. بھی ایک بندہ پیا دے سہیں استاد جی مفتی عبدالرحمن شاہین سے بھی میرے نال ہم سفر ایسی ایک بندے جڑا نہ سہیں بکری نال زیادتی کی تھی اور بکری دا کیا کروں. تو سا توارے واسطے نمی گال نہیں بس یہ پھن ماری ودیں باقی پتہ ہر شاہدہ پتہ دیر کے بھجائی محفوظ نہیں پیو کے دھی محفوظ نہیں بھتریجے کے بوا محفوظ نہیں. اوے ظالمو اللہ دی زمین تے جڑے ویلے ای انداز دا ظلم تھی سی اللہ دی رحمت نہیں آونی اللہ دی لعنت آسی. جڑا اے جڑا ظالم ہے اندھا بن چکے اے جڑا ظالم ہے کو دھی بھین دی سنجانی نہیں رہی. تو سب کتھا بیٹھے ہو اجا نماز قرآن دی گال کری جے اے جڑا بڑا ظلم کئی بغیرتیں دے بارے اے بھی سنے سے سارے میرے کو پروف بھی ہیں پر یعنی ساس امن دی جاتے ہوں دیئے لیکن بعض بغیرت اپنے سسی کو بھی ظالین دا درجہ دیتی بدے ہوں. نبی کریم علیہ السلام نے فرمائے اور رحمت چاہی دی میں تے اللہ رحمت انہ تے کریں دے جڑے کم رحمت آلے کریں کم لانت آلے ہوئن تے رحمت نہیں آ سکتی. جڑا پیوں ماں کو رساوے اے لانتی ہیں دے اتے اللہ دی لانتیں جڑا غیر دے ناتے زبا کریں اے لانتی ہیں دے اتے اللہ دی لانتیں جڑا بدتی کو پناہ دے وے اے لانتی ہیں دے اتے اللہ دی لانتیں جڑا زمینے دے نقشے تبدیل کرے اعلانتی ہے اندے ہوتے اللہ دی لعنت ہے. نمبر 4 جڑا ظلم کرے دھی بھین نال جڑا ظلم کرے ہمسائے نال جڑا ظلم کرے جانورے نال جڑا ظلم کرے اپنے پیو ماں دے نال جڑا ظلم کرے اپنے رشتہ داراں دے نال اللہ دے لعنت اللہ علی الظالمین. قرآن مجید دے بے مقام تے اللہ فرمے دے یوم لا ینفع الظالمین معذرتهم ولهم اللعنت ولهم سوء الدار. کتی بندے تھی گئے بولو کتی اے او این جنہ دے ہوتے اللہ دی کیا وصدی ہے بولو یار. نمبر 6 تقریر ذرا ساخت ہے لیکن انشاءاللہ طبیعت ٹھیک تھی ویسی ناراض تو نہیں بنا طبیعت ٹھیک تھی ویسی سویرے دردی کہنا ہو سی انشاءاللہ بالکل پھاٹی شاٹی ختم تھے پہ ہو سکتا. کتی بندے ہو گئے نا یہ کون ہے نا لانتی آنکھ دے اللہ دے بندے یہ 5 کون ہے نا
یہ 5 کون ہے نا 6واں بندہ اللہ تعالی نے دس چھوڑا کہیں بے ویلے دساں پکی گل ہے نبی کریم علیہ السلام نے فرمائے جیڑا سجدے نہ کرے تے نمازاں نہ پڑھے اون دے اوتے اللہ دی لعنت ہے ابلیس تے لعنت وسیع ہے کہ نہیں بولو وسیع ہے قصور کیڑا سی سجدہ نہ کیتا سی اللہ تعالی نے قرآن کریم میں فرمائے ابلیس نے سجدہ نہ کیتا اساں کیا قال فخرج منها فانک رجیم وان علیک لعنتی الی یوم الدین اے ابلیس تیاں عبادتاں بیکار تے سجدہ نہیں کیتا ساڈا حکم نہیں بھی منیا جیڑا بندہ نمازاں نہ پڑھے تے سجدے نہ کرے اے بندہ ایسا ہے جندے تے اللہ دی لعنت ہے اللہ دی لعنت ہے لعنت کے بچنے وے سجدے کیتے کرو لعنت کے بچنے وے تے ظلم کے بچے کرو اے 6 بندے ہو گئے نہیں 7ویں بندے تے غور کر اللہ فرمے دے جڑا منافق ہے اتوں ہور تے وچوں ہور جڑا منافق ہے جندا ایک چہرہ نہیں ڈوڈو چہرے جڑا ایک پاسے ونجے تبیا چہرہ بے پاسے ونجے تبیا چہرہ جڑا اتوں ہو رے توچوں ہو رے جڑا منافق ہے اندے اتے اللہ دی لعنت ہے وعد اللہ المنافقین والمنافقات والکفار نار جہنم خالدین فیہا ہی حسبهم ولعنہم اللہ ولہم عذاب مقیم سجدہ نہ کرنا اللہ کون ہے بولو یار جڑا منافق ہے منافق لانتی 2 بندے تے پچھوں جڑا ظالم ہے وہ بھی لانتی تے 3 بندے تے چوتھا بندہ 4 بندے حدیث والے کتنی بندے دی گئے 7 نماز پڑھ دے رہنے کن سے پڑھ دے رحمت کی نہیں سمجھ آئیے منافقت کرنے نہیں سے کرنے جے منافقت نہ چھوڑ سی تے وقت رحمت کی نہیں آسی کتنی بندے تھی گن بولو یار 8واں بندہ حضرت جابر حدیث دی روایت کرنے حدیث میرے سامنے ہے نبی کریم نے فرمائے اللہ دی تے اللہ دے رسول دی لعنت ہوں بندے تے جیڑا بندہ سود کھاوے ایسا ہی سود ان جابر لعن رسول اللہ آکل الربا و موکلہ و شاہدیہ و کاتبہ نبی سی فرمائے جڑا سود کھاوے ہوں دے اتے لعنت جڑا سود تا گواہ بڑے ہوں دے اتے لعنت جن اساں دیسی یہ سود نہیں وہ اوبلے سود سارے مولی صاحب کہ اگر تے تھی ونجے ڈوہائیں طرفوں راضی ہوں من تو والی اجازت ہے میں کہ زنا اس تے ڈوہائیں راضی ہوں من سگریٹ بیچنا لائی راضی ہے گھننا لائی جائزے حرام خوری تے راضی ہوئے بندہ جائزے سود کھامانا لے دے اتے بھی کیا ہے بولو اللہ دی قسم نبی سی فرمائے سود دا جڑا آخری درجہ ہے نا وہ اپنی اماں نال نکاح کرنا ہے آخری پتہ نہیں پہلے درجے دی کیا کیفیت ہو سے وال فرمایا اے میرا سونا ہی نے کوئی دس دے جڑا سود کھوسی ان دی میں اللہ نال جنگ ہے کرو اللہ نال جنگ وہ یار حلال کماؤ جیڑی شاہے ضروری آدھے سی قسطیں تے حرج کیا ہے قسطیں تے دینا پہ میں بھی راضی ہوں وہی راضی ہے بھئی قسطیں تے دیون ثواب ہے حرج نہ ثواب ہے میں آدھا بیٹا قسطیں تے کشے دیو تے ثواب ہے لیکن ہوں قیمت تے جیڑی قیمت تے نقد وچے دے ہوں قیمت تے جیڑی قیمت ہوں دی ہے جیڑی قیمت ہوں دا ریٹ ہے ریٹ ودھے سو قسطیں ودھاون نال اللہ اکسی ول تساں قسطاں نہیں بیچاں تساں میرے بندے دا خون پیتے جڑا آج نہیں دے سکتا 6 مہینے بعد مٹی دے سی کتنی بندے تھی گئے کتنی نمبر 9 نبی پاک نے فرمائے جڑا شراب پیوے ایندے اوتے اللہ دی لعنت شادیاں تھی جن نا شادیاں رات کو کپیاں شادیاں تے کپیاں بوتلاں شرابیں دیاں تے تھی جن تے جڑا فنکار گاون اندے ان دی پہلی شرط ہوندی ہے میں کو پانی پی لے سو پانی لازمی پی لے سو جان دے پکا پانی لازمی پی لے سو دھوت تھے ودے انہاں پاگل تھے نبی سی فرمائے جیڑا بندہ ہمیشہ مرن تک شراب پی دے مدمن الخبر ہے شراب دا آتی ہے
فرمائے او بدبخت جکو قیامت علی اللہ متھے ہی نہ لیسی یہ عقل پچیا ودے سارے کئی پیسے والے بھرا شراب کو پانی دی جاتے استعمال کرنا وہ حرام ہی وے اے حرام ہی وے جنت دی خوشبو تک نہ پیسی ہو بندہ جڑا شراب پیوے نبی کریم علیہ السلام فرمائے اللہ لعنت کریں دے شراب دے حوالے نال دا قسم دے بندے تے لانا رسول اللہ فی الخمر عشرہ آسروہا موتاسروہا شاربوہا حاملوہا والمحمولت الیہ وساقیہا وبائیہا او اکل سامنہا والمشتری لہا والمشتراہو لہو جامع ترمذی ہے نبی سی فرمائے شراب نچوڑن اللہ لانتی جن دی خاطر نچوڑی ونجے اندے اتے لانت پیون والا لانتی جن دی خاطر این گھر کولو بے گھر تک چاہ ونجے کوئی بندہ چاون والا لانتی جن دی خاطر چاو کے پئی ویندی ہے او لانتی وساقیہا جڑا بھر بھر کے پلاوے تے آپ نہ پیندا ہوئے ایندے اتے بھی لعنت اور جڑا ویچے آپ نہ پیندا ہوئے ای ویچن والے تے بھی لعنت جڑا این دی قیمت کھاوے ایندے اتے بھی لعنت اور فرمایا جڑا ای کو خریدے اندے اتے بھی لعنت جن دی خاطر خریدے اندے اتے بھی بولو بھئی کیا خیال ہے آوے دعویٰ چاٹے یا نہیں چاٹے یا نہیں تیرا آمد کی میں آسی امید ہے میں کو والا ملک خادم سڑے سی نا آکھو انشاءاللہ میں کو نہیں لگتا آج آخری تقریر ہے کتی بندے تھی گن کتی 8 9 تو پتہ کرنے والا منڈو شروع کرنے واہ چھوڑو یار والا منڈو شروع نبی کریم علیہ السلام نے فرمائے میرے دیکھ جیڑا بندہ پیو ماں کو لان تان کرے اندے ہوتے اللہ دی لعنت ہے جیڑا بندہ غیر دے نام تے ذبح کرے اندے ہوتے اللہ دی لعنت ہے جیڑا بندہ بدعتی کو پناہ دے وے اندے ہوتے اللہ دی لعنت ہے جیڑا بندہ زمین دے نقشے تبدیل کرے اندے ہوتے اللہ دی لعنت ہے نمبر 5 جیڑا بندہ اپنے زندگی وچ ظلم کرے اندے ہوتے اللہ دی لعنت ہے نمبر 6 جڑا بندہ سجدے چھوڑے تے نمازاں ضائع کرے ایندے اوتے اللہ دی لعنت ہے نمبر 7 جڑا منافق ہے اندروں کچھ تے باہر کچھ ایندے اوتے اللہ دی لعنت ہے نمبر 8 جڑا سود کھاوے ایندے اوتے اللہ دی لعنت ہے نمبر 9 جڑا شرابی ہے شراباں پیندے ایندے اوتے اللہ دی لعنت ہے نمبر 10 آخری بات بھی اللہ فرمیندے لعنت اللہ علی کاذبین جیڑا بندہ کوڑ مارے جیڑا بندہ جھوٹ بولے جیڑا بندہ جھوٹ بولے کاروبار کریں دے جھوٹ بولیں دے اپنے رشتہ داران دے نال جھوٹ بولیں دے اپنے پیو ماں نال جھوٹ ملیں دے جیڑا بندہ جھوٹا ہے ایندے اوتے اللہ دی لعنت ہے